گرامی تھے صاحب و ساتھیوں، اللہ پاک دا ہر حال اندر شکر ادا کرنا چاہیے جس بادشاہ نے اس فتنیاں دے دور اندر اللہ پاک نے انسان نو اپنی حفاظت دے اندر رکھیا ہے، اور اللہ پاک تمام تر مسلمانہ دی سب دی حفاظت فرمائے۔ رات اکارے دے اندر جلسہ سی بیان کر کے میں اتھی ٹھہر گیا۔ صبح نکلے ہیں ماڑی پتن دے کول، ٹرکر لگے سن، ٹرک وغیرہ دنیا بہت زیادہ سی، راستے بند سن۔ میں 470 چھوٹا بھائی حنزلہ محمدی انہاں دی انتظامیہ نو فون کیتا، وہ گڈی لے کے ساتھی ہوتے پہنچ گئے۔ نمی گاڑی سی 20 ماڈل، جدو گڈی تے نکلے ہیں جلدی دے اندر موٹر سائیکل والا آیا، گاڑی 7 دفعہ گاڑی پلٹی ہے۔ میں آگے بیٹھا سا، دعاواں پڑھیاں سن، صبح اللہ پاک نے رحمت کی تھی۔ چھوٹا بھائی حنزلہ محمدی او دی طبیعت کافی ناساز ہے، سیول ہاسپٹل دے اندر لے کے گئے نے۔ ایک ویڈیو والا کیمرے والا اتنے ایمبولینس والا کیا انہیں نہیں بچنا، دعا کرو اللہ پاک سب دی حفاظت فرمائے۔ اے اللہ دی طرفوں آزمائش ہوندی ہے بندے دے اوپر، اور اللہ پاک اپنے قریبی بندیاں نو ہی آزمایا کر دے نے۔ حضرت آدم تو لے کے جتنے نبی نے اللہ پاک نے ہر نبی نو آزمایا، پریشانیاں دے اندر مصیبتاں دے اندر پا کے۔ میں دعا کرنا اللہ ساڑھے ملک پاکستان دے حالات بہتر فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا رحمت للعالمین بن کے آئے نے، اے عنوان الگ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم خاتم النبیین بن کے آئے نے، اے عنوان الگ ہے۔ میں ایک دو باتاں تو صحاباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے نے، ڈاکٹر بن کے آئے نے، حکیم بن کے آئے نے۔ آج بندے آندے نے حضرت جی فلاں ڈاکٹر اور بہت قابل ہے، بلا حکیم بہت قابل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بھر کے نہ کوئی ڈاکٹر ہو سکتا ہے تے نہ ہی کوئی حکیم ہو سکتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کچھ پہلو ایسے نے جڑے اسی ممبراں تے بیان کرنے چھڑ دیتے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دینا نبی پاک نو اللہ نے حکیم الامت بنایا، اور جڑیاں اج کل ساڈے معاشرے دے اندر نوجواناں اندر اور بزرگاں اندر بیماریاں پائیاں جاندیاں نے، اللہ دے پیغمبر نے 1400 سال پہلا انہاں بیماریاں دا ذکر فرمایا تے انہاں دا علاج دسیا کہ اے فلاں بیماری دا علاج اس طرح کریا جے۔ اور انہاں بیماریاں دے اندروں اگر نبی پاک علیہ السلام دے دسے ہوئے علاج تے اسی علاج کریے تے کوئی بندہ بیمار روے ہی نہ، سانو تے نبی پاک تے یقین ہی کوئی نہیں، ایمان ہی کوئی نہیں کہ نبی پاک نے جو کیا ہے حق کیا ہے۔ دو گلاں نے، ایمان نبی پاک تے پورا ہوئے گا، پھر نبی پاک دی گل مننا گے تے اللہ پاک شفا بھی عطا کرے گا، اللہ صحت بھی عطا فرما دے گا۔ بڑی محبت نال نبی پاک علیہ السلام نے معدے دا علاج دسیا ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے انسان دے جسم نو اللہ پاک نے بنایا، اور ساری دنیا دے ڈاکٹراں نالوں زیادہ اگر کوئی جاندا ہے تے اللہ پاک دی ذات جان دی ہے کہ میں انسان دے جسم نو بنایا تے انہوں کس چیز دی ضرورت ہے، کیونکہ نبی پاک نے اللہ نے بنایا تے نبی پاک نو اللہ نے دسیا وما ینطق عن الہوا دا مطلب ہے کہ نبی پاک ادوں تک نہیں بول دے جدوں تک آسماناں دا رب نہ بلائے۔ اور ایدہ علاج سب نو پہلے نبی پاک دی زبان تے یقین رکھنا۔ قرآن سنیا جے، عزیزان من آمریا مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا فرمایا وما ينطق عن الهوى
فرمایا سا اپنے پیغمبر نو اے جڑی زبان عطا فرمائیے آمینہ دے لال ادو تک نہیں بول دے جدوں تک رب آپ نہ بلاوے اور جدے لباؤں تے رب بول دائے سونا رحمت موتی رول دائے اور جدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زبان تے یقین رکھنا میرے ابیرا میرے آقا دا ایک غلام ہے اور جنہ دا نام حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالی عنہ حکیم بیٹھے نے طبیب بیٹھے نے آندے نے چند منٹ باقی نے تے اے دی ملاقات ملک الموت نال ہو جانی ہے اے سارے قریب آ جاندے نے تے سارے محبت دا اظہار کر دینے آندے کی نے تیری زندگی تھوڑی رہ گئی ہے حضرت سراقہ بن مالک فرمان دینے اے نہیں منو ہن موت نہیں جے آ سکدے اے سارے کہندے نے او دی وجہ کیے آکھیا میں نبی پاک علیہ السلام نے فرمایا جی ایک دن ایسا آیا وے میں نبی پاک علیہ السلام دے سار دی قیمت 100 اونٹ لگ گئی ہے تے میں تلوار ہاتھ دے اندر پھڑ لئیے میں آمینہ دے لال دا پیچھا کر رہا اے پیچھا کر دیاں میں ایک جگہ تے نبی پاک نے وکھیا وے میری سواری زمین دے اندر تنس جان دیے اور جدو زمین دے اندر تنسیے تے میرے پیغمبر نے وکھیا ترس آ گیا فرمایا اللہ انہوں آزاد کر دے حضرت سراقہ کہندے نے میں پھر نبی پاک ول ودیا پھر آمینہ دے لال نے دعا کی دیئے اور جدو تیسری مرتبہ میں نکلے آواں تے نبی پاک علیہ السلام نے دعا کی دیئے اور لوگوں میرے نبی اپنی امت نال اور لوگاں واسطے بڑے رحم دل بن کے آئے نے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھڑ لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا آندہ میں اتھے وکھیا میں آکھیا سونے کلمہ پڑھا دیو نا انہیں کلمہ پڑھیا وے تے میرے آقا دی گل یاد آئی آکھیا اے 10 کنے پیسے ہم دی لال چندر آیا میں آندہ سونے 100 اونٹ دی لال چندر آیا میں آقا علیہ السلام نے فرمایا ایک وقت ایسا آئے گا اللہ تینوں کیسرو کسرا دے کنگن پہنا دے گا آمدہ منو نبی دی غلط یقین ہے منو نبی پاک دی بات یقین ہے ان منو موت نہیں آ سکتی حضرت عمر دا دور آیا وے اور کیسرو کسرا فتح ہویا وے سارے کنگن پانے شروع کر دیتے نے سراقہ پیچھے کھڑے آمدے نے کسے نو میں پورے نہیں جے آنے پورے اگر آن گے تے سراقہ بن مالک نو آن گے اینا کنگن پائے نے تے آمدے نے ہون منو ایسا موت دے کولوں بچا کوئی نہیں جے سکدا میرے ابیرہ انام دی وفات ہوئی ہے اور لوگوں نبی پاک تے ہر ایمان ہر گالت یقین رکھنا نبی دی ذات میرے ابیرہ توجہ کرنا دارا بڑی محبت نال سنے آمدے آقا علیہ السلام دے فرمان اے جڑا جسم اے رب نے بنایا وے تے اللہ ہی جاندا وے اے دے دل نو کس چیز دیاں ضرورتاں نے اے دے سانس نو کس چیز دیاں ضرورتاں نے میرے ابیرہ سنیا جدارا شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی عطائی تے اللہ اور نعمتاں دے وے ہزاراں تے اللہ سنے تیریاں پکاراں تے اللہ بدن ماں دے اندر مہمانی تیری 10 کن کیتی نے گبانی تیری کنے تینوں گرنا تے رڑنا سکھایا کنے تینوں چھوٹیوں وڈا
بنایا زباں بولنے لئی کنے دیتی ہے بزباں بولنے لئی کنے دیتی میاں پیا گلا کرنا ہے ٹکے ٹکے دیاں جن تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا تو احسان او دے دا کی مل پایا آقا فرماندے نے جیڑا علاج سنت نبوی والا سنیا جے ہر بندہ اے میدے دا مرید ہے نبی پاک علیہ السلام نے اے دا علاج دسیا سنیا جے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آج توجہ کرنا کیے آمدے نے کتاب الشریبہ دا بیان کیتا امام بخاری فرماندے نے ایسا بنالو پہلا ایوے میرے آقا علیہ السلام نے فرمایا اے جیڑا بھی لقمہ کھانا میں حلال دا کھانا میں حرام رقمہ جدو بندے دے جسم دے اندر جاندہ ہے او غذا بھی نہیں ہوندی او شفا بھی نہیں ہوندی حرام کھان والا اللہ پاک انو بیماریاں دے اندر مبتلا کر دینا ہے اے مسلمانوں آج کسے دا حق کھا لیا بینا تے اللہ پاک نے او دوائیاں تے پیسے لان تے اللہ نے مجبور کر دینا میں ایسا بنا لو پہلا رزق کھانا تے حلال کھانا میں اور دوسری بات جدو حلال کھاوانگے پھر نبی پاک دیاں حدیثاں تے عمل ہوئے گا اور جدو حلال کھاوانگے پھر نبی پاک دیاں گلاں ساڑے بطن دے اندر رچ جان گیاں میرے ابیرہ توجہ تے دوسری گل سنیا دے آقا علیہ السلام فرمان دینے اے صحیح البخاری دی روایت آقا فرمان دینے جیڑا بندہ اپنا کھانا کھاوے کھانا کھان تو پہلا سنیا دے آقا علیہ السلام فرمان دینے اپنے پیٹ دے 3 حصے کر لوے اے میدے دے مرید سنیا دے فرمایا اپنے پیٹ دے 3 حصے کر لوے ایک حصے دے اندر پانی پیوے ایک حصے دے اندر کھانا کھاوے ایک حصے نو سانس لین واسطے رکھ لوے میرے ابیرہ ایسے بھی لوگ نے سا بھی نہیں لیندے پانی میں پیتی جا رہے نے کھانا میں کھاتے جا رہے نے پرواہی کوئی نہیں اپنی صحت دی آقا فرمان دینے 3 حصے کر کے اس تو بعد کھانا کھاوے تے کھانا بالکل کم کھاوے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اینا چیزاں تے عمل کرے گا اللہ انہوں بیماریاں تو محفوظ کر لیں گے اور ڈاکٹر کہیں دینے سب نالوں زیادہ بیماریاں میدے دی وجہ تو لگ دیاں نے میرے ابیرہ اگلی گل سنے آنے آقا فرمان دینے جدو کھانا کھانا میں پھر ہاتھ نو تو کے کھانا کھانا میں ہاتھ دو کے تے کسے چیز دے نال ہاتھا نو صاف نہیں کرنا او دے جراثیم انسان دے اندر جان دینے اور دوسری گل آقا فرمان دینے ہاتھ دو کے صاف نہیں کرنے تے جڑا ہاتھ دو کے نا میرے ابیرہ پانی پین لگیا پانی دے اندر سانس نہیں لینا اے دے ذریعے بھی بیماریاں اندر جان دیاں نے آقا فرمان دینے جدو کھانا کھا لوینا تے اپنے ہتھانوں آقا علیہ السلام منہ دے اندر پاک کے چٹیا کر دے پھر آقا کھانے تو بعد ہاتھ تویا کر دے فرمایا جدو بندہ اینا حدیثاں تے عمل کرے گا اینا سنتاں تے عمل کرے گا اللہ انہوں تمام بیماریاں تو محفوظ کر دے گا اگلی حدیث سنے آنے آقا علیہ السلام نہ فرمان دینے فرمایا ایک چیز ایسی ہے آج بڑے بڑے ڈاکٹر کہیں دینے تیری بیماری دا علاج موجود کوئی نہیں تو ٹھیک نہیں ہو سکتا تیری بیماری لا علاج آقا علیہ السلام دا فرمان سنے آنے دارا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے فی حباتی سوتا فی حباتی سوتا اللہ پاک نے کالے دانیاں دے اندر شفا رکھی ہوئی ہے السام لکل موت و علاوہ انہا کالیاں دانیاں دے اندر شفا ہے صحابہ کہنے نے سونیا
اے کیڑے کالے دانیاں دا ذکر پہ کر دیو. میرے پاک پیغمبر فرمان دینے اللہ پاک نے کلونجی دے اندر شفا رکھی ہوئی ہے. ہر مرض دا علاج کلونجی اندر. اے جڑے ڈاکٹر کہندے نے اے تیری مننا یا مصطفیٰ دی مننا, آقا فرمان دینے کلونجی دے دانیاں دے اندر شفا فی صوت الاسام, موت تو علاوہ ہر بیماری دی شفا کلونجی اندر. اور دوسری آقا فرمان دینے بس شلوت, اور شلوت دے اندر بھی شفا ہے. صحابہ کہندے نے سونے آؤ اے شلوت کنوں کیا جاندہ ہے. آقا فرمان دینے اے سفید زیرے دے اندر بھی رب کائنات نے شفا رکھ دیتی ہے. اور تیسری حدیث سنے آنے جگام دے پیر علیہ السلام فرمان دینے اللہ پاک نے سنا مکی دے اندر بھی شفا رکھی ہے. میرے ابیرہ چوتھی گل سنے آؤ فرمایا مائی زمزم ماہی شوری بالا ہو. اللہ پاک نے زمزم پانی دے اندر بھی شفا رکھی ہے. اے زمزم جڑا بندہ پیندا ہے اے بھوکیاں لئی غذائے, اللہ نے بیماراں لئی شفا بنا دیتا وے. اے زمزم دے پانی دے اندر شفا دے, اللہ تانوں پینا نصیب کر دے وے. اے دعا کر لئیے جمعے دے اندر دعا ہر سال ہے میری, میں بھی مولا دے گھر جاواں. دعا ہر سال ہے میری, میں مولا دے گھر جاواں. میرے دل دی اے حسرت ہے, میرے دل دی اے حسرت ہے, میں حج کعبے دا کر آواں. میرے دل دی اے حسرت ہے, میں حج کعبے دا کر آواں. میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے. میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے. پلا دے ساکی جامش دے تے پی پی کے تے ٹھر جاواں. دعا ہر سال ہے میری, میں بھی مولا دے گھر جاواں. امام ابن قیم رحمت اللہ علیہ اے عمرے واسطے گئے نے اپنیاں دوائیاں جڑی بیماری لگی کر چھڑ کے چلے گئے. عزیزان نے من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آنے. امام ابن قیم رحمت اللہ علیہ بیت اللہ دا طواف کر رہے نے, او دعائیاں کاری پھول جام دینے. اے جلدی نال آئے نے انہاں نے زمزم نو پانی پکڑے آوے. میرے ابیرہ گلاس اندر پایا تے اے چند دن پانی پیندے رہے نے. جدوں واپس آئے نے ڈاکٹران نے کیا تسی دوائیاں نال لے کے نہیں سو گے. فرماندے نے میں دوائیاں گھر دے اندر بھول گیا سا. اور جدوں چیک کیتا گیا وے فرمایا تسی کی کر دے رہے ہو؟ آکھیا میں زمزم پیندا رہا وا. ڈاکٹر کہندے نے جس بیماری دا علاج دوائیاں کر دیاں رہیاں نے اللہ نے زمزم دی وجہ تو بیماریاں نو ختم کر دیتا وے. اور لوگو شفا زمزم دے اندر اے پانی برکت والا شفا والا. اور میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ رات نو سون لگیا سنیا دے نبی پاک دا فرمان سنیا دے ایتے
قضائی علاج ہو گیا نا، آقا علیہ السلام فرماندے نے ایک لکڑی ایسی ہے جدے اندر اللہ پاک نے 7 بیماریاں دی شفا رکھی ہوئی ہے۔ میرے امیرہ ایک کیڑی لکڑی ہے سنیا جدڑا بڑی محبت نال فرمایا اللہ پاک نے اس لکڑی دے اندر ذات الجم دی بیماری دا علاج رکھیا ہویا۔ صحابہ کہندے نے سونیا اے ذات الجم کنوں کیا جاندا ہے؟ فرمایا اے جڑی نمونیا جس بندے نو ہو جاندا ہے، فرمایا اے دا علاج اللہ پاک نے او دی ہندی دے اندر رکھ دیتا وے، او دے ہندی دے اندر علاج رکھیا وے۔ میرے ابیرہ دوسرا علاج جڑیاں عورتاں اپنے بچے دے پیبلے گلے کڈن واسطے ہاتھ پھیر دیاں نے، مالش کر دیاں نے، فرمایا بچیاں نو تکلیف نام دیا دے او دے ہندی عام مل جام دیے، اے دے اندر اللہ نے گلے دیاں بیماریاں دی شفا رکھی ہے۔ اور تیسرے نمبر تے جنہ دی نصیر پھٹ جام دیے خون آمدہ میں، اے دا علاج او دے ہندی دے اندر جنہ لوگاں دیاں آتریاں دے اندر سوزش ہو جام دیے، اے دا علاج اللہ نے او دے ہندی اندر رکھے آوے۔ جنہ عورتانوں بندش ہوندیے پریشانی دا سامنا کرنا پہندہ وے اونا مخصوص ایام دے اندر، فرمایا اللہ نے اس لکڑی دے اندر 7 مرضان دی شفا رکھی ہوئی ہے او دے ہندی دے اندر۔ میرے ابیرہ ایتے غذائی علاج ہو گیا نا، اللہ پاک نے نبی پاک نے روحانی علاج دا ایتے ذکر فرمایا آکھیا۔ امام ابن ابان رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں حضرت عثمان بن عفان دے کولوں سنے آمیں، عثمان واللو روایت کر دینے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 3 دفعہ فجر دی نماز تو بعد 3 دفعہ مغرب دی نماز تو بعد اے پڑھ لیندہ ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ آقا فرمان دینے او بندہ اللہ نظر بد تو بھی محفوظ کر دینا ہے، اللہ جادو تو بھی محفوظ کر دینا ہے، اللہ پاک اس بندے نو کوئی بھی بیماری او دے قریب نہیں جے آن دینا۔ اینا روایت بیان کیتی ہے نا تے اپنے شاگردان دے اندر بیان کیتی ہے۔ ایک شاگرد کھڑا ہو کے آمدہ استاد دے محترم تسی آمدے ہو بیماری کوئی نہیں لگ سکتی، اے تو انو فالج دا اٹیک ہویا وے۔ اور فرمان دینے اللہ دی قسم ہے جس دن بیماری آئی ہے اس دن میں دعا پڑھنی بھول گیا سا۔ اور نوجوانوں اے جڑے صبح شام دے اذکار نے اینا دے اندر اے دعا بھی شامل ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ۔ اے اذکار تو دوری دی وجہ تو اے بیماریاں ساڑھے تے مسلط ہو چکیاں نے۔ میرے پاک پیغمبر فرمان دینے اللہ نے اس دعا دے اندر بڑی برکت رکھی ہوئی ہے نا۔ اللہ دے پیغمبر نے چھٹا علاج فرمایا شہد دے اندر اللہ پاک نے بڑی شفا رکھی ہوئی ہے نا۔ میرے آقا دے کول کون والا آیا آکے آمدہ سونیا میرے بھائی دا میرے چھوٹے بھائی دا پیٹ خراب ہو چکے آوے، فرمایا انہوں شہد کھلایا جاوے۔ اور جدو شہد کھلایا تے پھر آیا آمدہ زیادہ خراب ہو گیا وے، اور پھر آقا فرمان دینے شہد کھلاؤنا، پھر آیا تے آمدہ سونیا اور زیادہ خراب ہو چکے آوے۔ میرے پاک پیغمبر فرمان دینے رب دے حبیب علیہ السلام نے فرمایا آکھیا سنیا دے آکھیا صادق اللہ و قذبا بدنو اخیگا۔ آقا فرمان دینے تیرے بھائی دے پیٹ اندر مسئلہ ہو سکدا وے، قرآن اندر اختلاف نہیں ہو سکدا، دوبارہ جا کے کھلانا۔ تیسری مرتبہ کھلایا وے، اللہ نے اس بچے نو شفاواں عطا کر دیتیاں نے، اور لوگوں اے شہد شفا وے۔ اور میرے آقا فرمان دینے جیڑا بندہ صبح ویلے پڑھ دے سورۃ فاتحہ اللہ
الحمدللہ رب العالمین. اور 3 دفعہ پڑھ لینا وے. اللہ اس بندے نو تمام ازمائشاں تو دور کر دینا رے. حضرت ابو سعید خدری سفر تے جا رہے نے. رستے دے اندر سنے ہم دے داراؤ. رستے دے اندر ایک بادشاہ دے دربار تے گئے نے. آکھے آسی مسافرہ تھوڑا جہا کھانا دیو نا. اور جڑا بندہ مسافر ہوندا رے او دی زندگی بھی بڑی عجیب ہویا کر دیجے. اللہ پاک نے کئی بندیاں دیاں ڈیوٹیاں ہی لگا دیتیاں نے. اور سفران دے اندر تبلیغ دا کام سفران دے اندر میں دعا کرنا وا اللہ پاکستان دے اندر جتھے جتھے ساڑے علماء سفر کر دینے اللہ سارے ہم دی حفاظت فرما لوے. اللہ پاک والوں ازمائشاں بڑے بڑے بندیاں تے آیا کر دیاں نے. اے سفر میرے آقا فرمان دینے سفر جیڑا وے ایک عذاب دے ٹکریاں جو ایک ٹکرا وے اللہ سفر دے فتنیاں تو محفوظ کر دے وے. اے پینا پائی تے یار بیلی انہوں یاد پائندے جیڑا موت دے سفر تے ٹریا ہووے. اے اکھا پھیر جام دینے کئی یار بیلی جدو اوکھا ویلا جند تے بنیا ہووے. ازمائشاں بندے تے اوندیاں نے اللہ دی رضا تے راضی رہنا چاہی داوے. اللہ پاک اس بندے دی مدد کر دے دے جیڑا بندہ صبر کر جام داوے. جیڑا بندہ رب دی رضا تے راضی رہ جام داوے اللہ دی میں قسم اٹھا کے کئی ناما. پائیاں دا صدمہ بڑا عجیب ہویا کر دارے. جدو میں گاڑی چھو نکلیا گاڑی الٹی پئی میں باہر آیا نا میرے ابیرہ میں وکھیا بھائی حنزلہ محمدی طبیعت بڑی نہ سادے. میرے ابیرہ چوٹاں لگیاں ہویاں نے بڑا تکلیف دے معاملہ ہندارے. اللہ پاک یہ حوصلہ دین والا اللہ یہ صبر دین والا اللہ دی رضا تے راضی رہنا چاہیے. رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی. اللہ دی قسم قرآن ہاتھ دے اندر پڑھے جس ویلے گاڑی نیچے گئی ہے تے میری زبان جو بے ساختہ نکلیا اللہ اکبر اللہ اکبر. اللہ تو بڑا بڑا ہے بادشاہ اللہ اکبر دیاں آوازاں نکلیاں نے. اے اللہ پاک دی رحمت ہوندی ہے. اللہ پاک نے اتنا بڑا حادثہ میں اپنی زندگی دے اندر نہیں ویکھیا. اللہ پاک نے محفوظ رکھیا وے. اے اللہ پاک دی رحمت نہیں تے میں سوچ رہا سا پتہ نہیں زندگی اللہ دی امانت کس ویلے سفرام دے اندر سانس نکل جانے نے. اے ممبرہ تے بڑے خطیبہ جان گے اور تسی بڑے آنو سنن واسطے جاؤ گے. اے زندگی اور موت رب دی امانت ہے. میں رب دا واسطہ دے کے کہیں نارے میں کوئی اپنی تقریر نو چار چان نہیں پیا لامنا. میں رب دا واسطہ دین دارے پتہ نہیں کتے زندگی دے سامک جانے نے پتہ نہیں کی معاملہ ایک پل دے اندر کی ہو جانا میں. اے تیار دیا کر قبر دے اسی دن با دن قریب ہم دے جا رہے ہیں. رات میں جلسے دے اندر اے ہوئی بیان پیا کردہ سا نوجوانوں دن لگ دے جا رہے نے زندگی والے. فتنے ہم دا دور پورا پاکستان بند ہو چکے آوے. ہر طرف فتنے فتنے نے ہر بندے نو اپنی جان پیاری ہوندی رے. کنی دیر رب دیاں نافرمانیاں کریں گا کنی دیر موبائل دا غلط استعمال کریں گا کنی دیر نمازاں چھڑ کے بھویں گا. اللہ دی قسم آخر اندر مرنا ضروری. تینو ایک دن چار پائی تے پانا ہی پانا میں تینو قبرستان اندر چھڑنا ہی چھڑنا میں. زندگی رب دی امانتی آج لوٹ جا اپنے رب وال آ جاؤ. پتہ نہیں کس ویلے زندگی مک جانی ہے. ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے. ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے. پڑھتے رہو نماز یہ قول رسول ہے. پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے. پڑھتے رہو نماز
نماز یہ قول رسول ہے اپنا قصور ہے اللہ دی قسم کس ویلے زندگی دے سامک جانے نے اے سفران دے اندر رہن والے جان دے نے ابو سعید خدری کر دیتا وے بادشاہ نو بچوں نے ڈگیا یہ سارے آئے نے آکے آمدے نے دم کرو نا حضرت ابو سعید خدری فرما دے نے 40 بکریاں لوانگا دم کیتا فرما دے نے میں اے ہوئی سورت فاتحہ پڑھئے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین فرمان دے نے میں سورۃ فاتحہ پڑھ کے دم کیتا ہے اللہ پاک نے اس بندے نو شفاواں عطا کر دتیاں نے او لوگو زندگی گزارو جویں دی نبی پاک علیہ السلام نے گزاری ہے جویں دی زندگی صحابہ دی گزری ہے اللہ کی دعا ہے اللہ پاک سانو ساریاں نو دین تے قائم رکھے اللہ سب دیاں حفاظتاں فرمائے نبی تے نبی دے صحابہ دے نقش قدم تے اللہ چلم دی توفیق عطا فرمائے اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین